ایک گل ہے آ جڑے بریلوی بھرا نے نا یہ بابیاں دا بڑا ادب کرتے بڑا بھلا کیویں جدوں مولوی صاحب ہوں 30 سال دے ادوں مولوی صاحب 40 سال دے ہو جان تے علامہ صاحب 50 سال دے ہو جان تے مفتی صاحب 60 سال دے ہو جان تے شیخ صاحب 70 سال دے ہو جان تے شاہ صاحب 80 سال دے ہو جان تے سید صاحب تے پھر فوت ہو جان تے مشکل کشا ہے کہ نہیں ادب تے ہویا نا یار اے ادب تے ہویا نا ادب تے ہویا اینا بھی نہیں کرنا ادب اینا بھی ادب اپنی جگہ تے عقیدہ اپنی جگہ تے وہ سارا کچھ ہے لیکن مشکل کشا ہو سکتا نہیں ادب ٹھیک ہے کرو ادب لیکن مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے تے جو غصہ نہ کرو تے اپنے بیلیاں دی بھی گل سناواں ساڈی بھابیاں دی اے بلا کی کر دے جدوں مولوی ہوئے 30 سال دا علامہ بھی قاری بھی حافظ بھی مفتی بھی شیخ بھی سید بھی شاہ بھی سب کو تے جدوں ہو جائے 40 سال دا تے نالو علامہ لا چھڑ دے 50 سال دا ہو جائے تے سید بھی لا چھڑ دینے 60 سال دا ہو جائے تے شیخ الحدیث بھی لا چھڑ دینے 70 سال دا ہو جائے تے اور بھی کچھ نالو لا چھڑ دینے تے اور تھوڑا جا بڑھا ہو جائے تے پھر قاری فیج پھر مولوی منظور وہ ہوں نہیں بولیا جاتا کو گلا بہ گا پیسے ہی ضائع کرنے بلا گئے ملکوں کا قانون ہے جو شخص کسی ملک میں 40 سال گزارے اور 40 سال ایک امن پسند شہری ہونے کے ناطے اس ملک کے تمام تر رولز کو فالو کرتے ہوئے اور اس ملک کا ٹیکس ادا کرے وہ ملک کے لوگ وہاں کی ایمبیسی اسے نیشنلٹی دے دیتی ہے پر ساڈی مسجد کے اندر جڑا مولوی 40 سال بچہ نو پڑھائے جدو بڈھا ہو جیسی انج سٹنے جی ٹشو سٹ دیتا جاندہ ہے انجی ہے نا پھر چک کے مارنے چل مولوی گڑا تے مولوی آواز تے مولوی توتی تے مولوی جلسے تے آوے تے مولوی جلسے تے نہ آوے تے کافر ہے لکھ دے نے بندے ماما بھیڑا دیا گالاں بھی لکھ دے نے جلسے تے نہ پہنچے تے تیاں دیا گالاں بھی لکھیاں جاندیاں ماما دیا گالاں بھی کر دے جو پھر معاف نہیں کر دیو پھر جو منہ چاہتا تسی کہہ دیو